اللہ کریم نے اپنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جو چیز بھی عطا کیتی ہے بے مثال عطا کیتی ہے۔ اللہ نے جمال عطا کیتا ہے تو بے مثال عطا کیتا ہے، اور اگر کمال عطا کیتا ہے تو بے مثال عطا کیتا ہے۔ اور یہ گل ایویں جی نہیں، اللہ پہلے نبیاں نو بھی کمال دیندا رہا ہے، لیکن جڑے کمال ساڈے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نو حاصل ہوئے نے، اور جو کچھ اللہ نے عطا کیتا ہے بندہ شمار ہی نہیں کر سکتا کہ اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم نے کنے کو انعامات دے نال تے اور کنے کو کمالات دے نال نواز دیتا ہے۔ خود اللہ دا قرآن اس گل دے اوتے گواہی دیندا ہے، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اللہ کریم نے فرمایا میرے پاک پیغمبر اعطیناک الکوثر، کوثر کثرت دے کولوں ہے تے وچ وا دی مروڑی آ جائے تے کوثر بن جاندا ہے۔ اللہ کریم نے فرمایا ایک تے ایدا اے معنی بھی ہے کہ اللہ نے جو چیز بھی عطا کیتی ہے میرے پیغمبر نو بے مثال عطا کیتی ہے، جدی نظیر تے مثال دنیا تے کوئی نہیں ملدی۔ ایک مثال دے نال گل سمجھو، تساں تے میں عام انسان ساڈے بدن دے وچوں نکلن والیاں چیزاں کچھ پلیت ہوندیاں نے تے طبی طور دے اوتے بندے نو دے نال نفرت بھی ہوندی ہے، کیونکہ جڑیاں چیزاں دا ساڈے وجود دے وچوں اخراج ہوندا پیا ہے، چند چیزاں انجدیاں نے کہ جنہ دے کولوں نفرت ہے تے واقعتاً نفرت ہونی بھی چاہیے۔ انسان دی فطرت دا تقاضا بھی ہے کہ بندہ انہاں دے کولوں نفرت کردا ہے، لیکن بعض چیزاں انسان دے وجود دے نال اس طرح دیاں بھی نے جڑیاں انسان دے وجود دے وچوں نکلدیاں نے، ہوندیاں تے پاک نے، لیکن انہاں پاک ہون دے باوجود انسان نو طبی طور تے انہاں نال نفرت ہوندی ہے۔ توجہ پوری کر کے میری گل نو سمجھنا ہے۔ مثلا میرے تے تواڈی داڑھی دے تے سر دے وال ہیں تے پاک نے، لیکن طبی طور تے بندے نو انہاں دے نال نفرت ہوندی ہے۔ مثلا کسے ہانڈی دے اندر، دودھ دے اندر، سالن دے اندر، کسے چیز دے اندر وال ڈگ پوے یا تھوڑے ڈگ پین، چوکھے ڈگ پین، بندہ اندر نفاست والا بندہ کہ جس چیز دے اندر وال ڈگ پیا ہے میں اس چیز نو کھانا کیونکہ ہے تے پاکے کھا لوے، حرج تے کوئی نہیں، وال کڈیا پرا کر کے اگر کھا لیندا ہے تے لیکن طبی طور دے اوتے بندہ نفرت کردا ہے اس چیز تو۔ تے دوجے نمبر دے اوتے بندے دے وجود دے وچوں نکلن والا لوابے جیڑا بندے دا تھوک ہوندا ہے ہوندا تے پاکے، کسے کپڑے نو لگ جاوے منہ دے وچوں نکل آوے، کسے چیز دے اندر پائے جاوے شاید پلیت نہیں ہوندی، لیکن طبی طور دے اوتے بندے نو دے کولو کراہت ہوندی ہے۔ پانی دے گلاس دے اندر یا سالن دے اندر کسے دا تھوک ڈگ پوے تے لوگ اس نو کھانا پسند نہیں کر دے۔ اسی طریقے نال تیسرے نمبر تے بندے دے وجود دے وچوں نکلن والا پسینہ ہوندا ہے، ہوندا تے صاف تے پاک ہے، لیکن بندے نو دے کولو کراہت ہوندی ہے، بدبو آندی ہے۔ لوگ کہندے نے جی کپڑے تے بدل لیا کر، تیرے وجود دے وچوں پسینے دی بدبو آ رہی ہے، یا بندہ خود ہی آندا جی میں اج سارا دن کم لگا رہا، بھجدا نسدا رہا، میرے کولوں تے وجود دے وچوں بدبو آ رہی ہے۔ اے عام بندیاں دی حالت ہے، تھوک پا کے لیکن بندہ نفرت کردا ہے، پسینہ پا کے لیکن بندہ نفرت کردا ہے، وال پاک نے لیکن بندہ نفرت کردا ہے۔ تو توجہ کرنی ہے، یہ تین چیزاں ساڈے پیغمبر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم. یہ ساڈے پیغمبر دا کمال ہے. یہ رب ساڈے نے ساڈے پیغمبر نو ایک کمال عطا کیتا ہے کہ پیغمبر دی تھوک بھی پاک ہے لیکن پیغمبر دی تھوک قابل رحمت ہے, قابل برکت ہے. اللہ دے پاک پیغمبر دا پسینہ بھی پاک ہے تے پاک ہون دے نال نال قابل نفرت نہیں ہے بلکہ خوشبودار پسینہ بنا دیتا ہے اللہ کریم نے. وال اللہ دے پاک پیغمبر دے بھی انسان نو نفرت نہیں بلکہ انسان انہاں نال محبت کردا ہے. اے اللہ کریم نے ساڈے پیغمبر نو کمال عطا کیتا ہے. جڑے بندہ عام طور تے جدے کولو کراہت محسوس کردا ہے, کمال ساڈے پیغمبر دا ہے کہ اللہ دے پاک پیغمبر نے اسے تھوک نو شفا بھی بنا دیتا ہے. اللہ دے پاک پیغمبر دا کمال ہے. اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم نے عطا کیتا ہے. اے کمال اپنا کمال نہیں بلکہ کمال نو عطا کرن والا کون ہے؟ جویں کسے بندے دے کول کوئی ہنر آ جاوے بندہ دا جی کمال دا مستری ہے, اے جی کمال دا رائٹر ہے, اے جی کمال دا مصنف ہے, اے جی کمال دا اے کام کردا ہے. ہوندا تے عطا تے اللہ دی ہوندی ہے لیکن نسبت بندے وال ہوندی ہے. اسی طریقے نال ساری کائنات دے وچوں سارے امیراں تے غریباں اچیاں تے چھکیاں دے وچوں پہلیاں تے بعد والےاں دے وچوں آن والیاں دے وچوں تے جڑے گزر چکے نے ساریاں دے اللہ کریم نے سارے نالوں اچے تے اعلیٰ تے عرفہ تے اتقا تے ادا تے عبدہ تے اجدا اولا تے اعلیٰ تے بالا کمال اگر کسی نو عطا کیتے نے تو وہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات عالیہ ہے. اللہ دے پاک پیغمبر دی ذات بابرکات ہے کہ اللہ دے پاک پیغمبر نو ایڈے اچے اللہ کریم نے کمال عطا کیتے نے. تبھی طور دے اتے تھوک دے کولو نفرت ہوندی ہے بندے نو لیکن یہ پیغمبر دا لعاب دہن ہے. سبحان اللہ. تے اللہ نے انو شفا بنا دیتا ہے. اتنا کمال تھوک دے اندر رکھے. سبحان اللہ. خیبر دا موقع غزوہ خیبر دے ہوتے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل میں علم اس دے حوالے کرانگا جدے ہاتھ دے اتے اللہ کریم فنو فتح نلہم کنار کر دے گا. لڑائی خیبر دی جاری ہے, دن چڑھے ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلاؤنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ. میں اپنا اے جڑا جھنڈا ہے او دے حوالے کرنا چاہنا تے اللہ کریم انشاءاللہ علی دے ہاتھ دے اتے سانو فتح دے دے گا. اللہ کریم سانو فتح نال ہمکنار کر دے گا. لوکاں دسیا جی حضرت علی تے موجود کوئی نہیں. فرمایا اینا علی, علی کتھے گیا ہے؟ پوچھیا تے اللہ دے پاک پیغمبر نو دسیا گیا ہے کہ او تے اپنے خیمے دے اندر بیمار پئے نے, او تے آ نہیں سکدے. حضرت علی المرتضی اکھاں دکھدیاں نے پئیاں, اتنیاں زیادہ اکھاں دکھدیاں نے پئیاں کہ علی اپنے خیمے چوں نکل کے ایتھے بھی نہیں آ سکے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جاؤ تے لائے کہ آؤ نظر علی المرتضی نو. جڑے ویلے لیاندا گیا حضرت علی نو پوچھیا جی کہ کیوں نہیں آیا علی؟ اکل لگا اللہ دے پاک پیغمبر جی میں جڑے ویلے گیا تے میریاں اکھاں نو درد شروع ہو گئی ہے, اکھاں چوں پانی نکلن لگ پیا ہے. اتنی زیادہ شدت دے نال میریاں اکھاں چوں پانی نکلدا پیا ہے. اللہ دے پاک پیغمبر جی میریاں اکھاں دکھدیاں نے پئیاں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا اورا آئے نظر اپنے کول کھڑا کیتا ہے. اے والا لعاب دہن اللہ دے پاک پیغمبر نے کڑے ہے علی دیاں اکھاں دے اوتے لا دیتا ہے. حضرت علی آکھن لگے اے جو محسوس ہو جائے کہ جویں اج تک مینوں درد ہوئی کوئی نہیں. ایک کمال اللہ دے پاک پیغمبر دی تھوک مبارک دے اندر. لیکن چلدیاں چلدیاں اے تے ایک دو نہیں کئی ساریاں مثالاں نے. خندق دے موقع دے اوتے اللہ دے پاک پیغمبر صحابہ کرام بھی تے کئی سارے اور لوگ بھی اللہ دے پاک پیغمبر دے نال رل کے خندق کھودے نے پائے تے بھوک دی وجہ تو نڈال ہو کے فاقے دی وجہ تو صحابہ کرام نے پیٹا دے اوتے پتھر باندھ لائے نے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ
والو اللہ دے پاک پیغمبر دے نال خندق کھودے نے پائے تے کھودیا کھودیا ویکھیا کیے اللہ دے پاک پیغمبر نے ویکھے سبحان اللہ دے پاک پیغمبر دے پیٹ مقدس دے ہوتے اللہ دے پاک پیغمبر دے پیٹ مبارک دے ہوتے دو پتھر بچے نے اچانک حضرت جابر دی نظر پہ گئی عقل لگا پتہ نہیں اللہ دے پاک پیغمبر نے کتنی کو بھوک لگی ہے دوڑ لا دیتی تے گھر دے اندر چلا گیا جا کے اپنی بیوی نو عقل لگا او کرما والیے گھر دے اندر کوئی شاید کھان پین واسطے ہے کہ کوئی نہ عقل لگی نہیں جی تیار تے کوئی نہیں لیکن تھوڑے جے جو موجود نے تیار کر کے تے کوئی خوراک بنائی جا سکتی ہے اکھے اینا دی تے روٹی تیار ہو جائے گی سالن کوئی ہے کہ کوئی نہ عقل لگی جی سالن بھی کوئی نہیں اے ایک بکری دا بچہ ہے تے ایدہ گوشت تیار کیتا جا سکتا ہے عقل لگا فٹافٹ کر پھر تم اینا دے ستواں دا آٹا بنانا اینا جوان دا آٹا بنانا جڑے ویلے جوان دا آٹا بن جاوے تے میں انہی دیر تک اے بکری نو ذبح کر کے دے تھوڑے تھوڑے پیس کرنا وا تے میں لگا جانا اس سالن نو پکانا شروع کر تے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر آ جان روٹیاں پکانا شروع کر دیں تاکہ اللہ دے پاک پیغمبر دی ضیافت بھی ہو جائے اللہ دے پاک پیغمبر دی دعوت بھی ہو جائے اللہ دے پاک پیغمبر دی بھوک مٹان دا انتظام ہو جائے گا اے اللہ مینو سعادت اج دے دے گا کہ اللہ دے پاک پیغمبر مہمان ہونگے تے میں اللہ دے پاک پیغمبر دا میزبان ہوانگا اجے انی گل کیتی ہے تے دوڑ لا دیتی کوشت بنا کے دے گئے حضرت جابر اپنی بیوی نو تے عقل لگے نو پکانا شروع کر بیوی نے پکانا شروع کر دیتا ہے حضرت جابر نے دوڑ لا دیتی ہے تے جڑے ویلے گئے کان نچ جا کے عقل لگے توجہ کان نچ جا کے عقل لگے کان دے وچ اچھی نہیں گاہ کی تھی کان نچ جا کے کہ اللہ دے پاک پیغمبر تھوڑا جیا آٹا ہے تے چند بندیاں نو نال لے کے آ جاؤ تساں بھی کھا لو تے وہ بھی کھا لے اے تے کان دے وچ گل کی تھی اللہ دے پاک پیغمبر نے اچھی ساری آواز لائیے او خندق کھودن والے ہو توجہ کریا جے ذرا جابر نے تہاڈی دعوت کیتی ہے جابر آتا ہے میرے پیرا تھلے ہوتے زمین نکل گئی کہ چند روٹیاں دا آٹا تے تھوڑا جا سالن تے اللہ دے پاک پیغمبر سارے نو دوڑ لائی فٹافٹ آ کے گھر دے اندر آگ لگا کرما لیے آ کم بن گیا میں تے کن دے وچ آکھے اللہ دے پاک پیغمبر نو کہ تہاڈی میں دعوت کیتی ہے تے اے تے اللہ دے پاک پیغمبر نے اعلان کر دیتا ہے وہ سارے خندق والے صحابہ کرام وہ سارے اللہ دے پاک پیغمبر دے نال لگے آندے نے عقل لگے او بی بی بھی اگوں کو کرما لی سی انج نہیں کہ کو چمٹا پھڑ لیندی تے تیرا تے علاج ہی ہے تو تے روز یہ کام شروع کیتا ہوندا ہے تینوں بڑی دعوت نہیں پئی تھی اور بھگت نہیں او بی بی بھی تے صحابی رسول دی بیوی ہے کی عقل لگی او جابر پریشان ہون دی ضرورت کوئی نہیں تو تے چند بندیاں دی دعوت کیتی ہے تے اللہ دے پاک پیغمبر نے باقیاں نو دعوت دیتی ہے اللہ دے پیغمبر جانن تے باقی صحابہ جانن تینوں پریشان ہون دی ضرورت کوئی نہیں جڑے ویلے آ گئے گھر دے اندر سارے صحابہ کرام بھی بیٹھ گئے اللہ دے پاک پیغمبر بھی بیٹھ گئے دسترخوان لگ گیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جابر اتنی دیر تک روٹیاں پکانیاں شروع نہیں کرنیاں جابر اپنی بیوی نو کہہ دے اتنی دیر تک سالن پانا شروع نہیں کرنا جتنی دیر تک میں نہ آکھاں اللہ دے پاک پیغمبر فرمان لگے او آٹا جیدے وچ جیڑی شاہ دے وچ گنے آئے او آٹا بھی ذرا میرے کو لے کے آ او ہانڈی جیڑی او بھی ذرا میرے کو لے کے آ اللہ دے پاک پیغمبر دے لوابے دہن دے اندر کمال اللہ نے رکھے آئے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے او دوویں چیزاں منگوا لئیاں
آٹے دے اندر بھی لعاب دہن شامل کیتا ہے، روٹیاں دے اندر روٹیاں پکانیاں شروع کروا دیتیاں، ہانڈی دے اندر بھی لعاب دہن پا دیتا ہے، دواں چیزاں دے اندر لعاب دہن اللہ دے پیغمبر نے پایا ہے۔ تے جابر نواں کر لگے اپنی بیوی نو کہے روٹیاں پکاندی جا پکاندی جا پکاندی جا، تے آ جڑا کپڑا پونا اتے دیتا ہے اینو چک کے ویکھنا بھی کوئی نہیں، بس تو پکاندی چل تے عوام نو دیندی جا۔ حضرت جابر دی بیوی نے روٹیاں پکانیاں شروع کیتیاں نے، تے جابر رضی اللہ تعالی عنہ نے ہانڈی اللہ دے پاک پیغمبر نو پھڑا دیتی ہے، اللہ دے پاک پیغمبر پا پا کے دہی آندے نے، صحابہ کھائی آندے نے۔ راوی روایت کرتا ہے جڑے ویلے سارے صحابہ نے رج کے کھا لیا ہے، جڑے ویلے سارے صحابہ سیر ہو گئے، جابر بھی کھا بیٹھا ہے، اللہ دے پاک پیغمبر بھی کھا لیا ہے۔ حضرت جابر فرماتے نے کہ جڑے ویلے آٹا ویکھیا ہے واللہ اللہ دی قسم ہے نہ تے آٹے دے وچوں کوئی چیز کم ہوئی ہے، ہانڈی بھی اونی دی اونی ہے، آٹا بھی اونے دا اونا ہے۔ اللہ کریم نے کمال رکھ دیتا ہے محمد الرسول اللہ دے لعاب دہن دے اندر، تے اللہ کریم نے تا فرمایا ہے اِنَّا آتَيْنَا، جیڑی بھی چیز عطا کیتی ہے میرے پیغمبر تو میں کسرت دے نال عطا کیتی ہے، بے مثال عطا کیتی ہے، با کمال عطا کیتی ہے، بڑی اچھی عطا کیتی ہے۔ اے تے عام گلاں ہو گئیاں، ہن او گل سنو اللہ دے پاک پیغمبر دی جیڑی اللہ دے پاک پیغمبر نے خود عرض کیتی ہے، اکل لگے اعطی تو ستن، اللہ کریم نے 6 کمال میں نو ایو جے دیتے نے جڑے پہلا نبیوں نو اللہ نے دیتے کوئی نہیں۔ اعطی تو ستن، 6 کمال اللہ نے اپنے پاک پیغمبر نو دیتے، کیڑے کر کے کیڑے کیڑے کمال دیتے، اللہ دے پاک پیغمبر فرمان لگے اعطی تو جوامع الکلم، اللہ کریم نے ایک گننے تے یاد کرنے نے 6 کمال جڑے اللہ دے پاک پیغمبر نے خود عرض کیتے کہ اللہ کریم نے میں نو عطا کیتے۔ پہلا کمال اے وے اعطی تو جوامع الکلم، اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم نے اتنی جامع کلمات ادا کیتے، کلمے تے تھوڑے جائے ہوندے نے لیکن انہاں دے اندر بہت زیادہ ہدایت دا سامان ہوندا ہے۔ او ستی قوم آکھو سبحان اللہ، ہو تسی بھی تھرنا شرنا ویکھو نا تانوں بھی کوئی بیداری ہوے۔ اللہ پاک دعا کرو اللہ پاک ملک پاکستان دے حالات دے اوتے رحم فرمائے، آکھو آمین۔ ساڈا ملک پتہ نہیں کیڑے پاسے جاندا پیا ہے، کون لے جا رہا ہے، کیویں کر کے جا رہا ہے، اے اللہ ہی جاندا ہے، لیکن اسا دعا کرنے ہاں کہ اللہ اس خطہ ارض ملک پاکستان دی آپ کی کر حفاظت فرما، حفاظت فرما۔ اگر پولیس ہے تو ساڈی ہے، اگر املاک نے تو ساڈیاں نے، اگر یہ عوام ہے تو ساڈی ہے، اگر یہ نقصان ہے تو کدا ہے؟ ملک پاکستان دا ہے۔ دعا کریا کرو اللہ کریم انہاں ساریاں چیزاں کولوں ملک پاکستان نو محفوظ رکھے اور اس نو امن دا گہوارہ بنائے۔ آکھو آمین، اس آمین تے کوئی اختلاف نہیں، آکھو آمین آمین۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اعطی تو جوامع الکلم، ایک تے اللہ کریم نے جامع کلمات میں نو عطا کیتے، تے دوجے نمبر تے نصرت بالرعب، اللہ کریم نے روب انج کر کے دا بنایا ہے کہ بڑی مہینے دور دی مسافت دے اتے اگر دشمن ہوئے اللہ دے پاک پیغمبر دا دے سامنے نہ لیا جاوے قدرتی طور دے اتے مرعوب ہو جاندے، او دے اتے اللہ دے پاک پیغمبر دا روب آ جاندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے پہلے اللہ کریم نے کسی نو بھی عطا نہیں کیتا بلکہ اے اگر عطا ہویا ہے تے صرف مینوں ہی عطا ہویا ہے۔ تے تیسرے نمبر دے اتے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جعلت بالارض مسجدا، اللہ کریم نے مسجدا و طہورا،
جعلت لی الارض مسجدن و طہورا۔ اللہ کریم نے پہلیاں قوماں دے اندر کی ہوندا سی، پہلے نبیاں دیاں شریعتاں دے اندر کی ہوندا سی، مخصوص جگہ متعین ہوندی سی عبادت دی، اگر اس تو بعد کوئی بار کوئی عبادت کردا اس دی عبادت قابل قبول نہیں سی ہوندی، مخصوص جگہ اللہ کریم نے بنائی عبادت واسطے۔ لیکن جڑے ویلے نمبر محمد رسول اللہ دا آیا ہے، ایک کمال اللہ کریم نے ساڈے پیغمبر نو عطا کیتا ہے کہ مسجدن اللہ کریم نے ساری زمین نو مسجد بنا دیتا ہے، یعنی سجدے دی جگہ بنا دیتا ہے۔ بندہ جنگل دے اندر لگا جاندا ہے پیا، یا بندہ سفر دی حالت دے اندر لگا جاندا ہے پیا، نماز نکل دی پئی ہے، ٹائم ہو گیا ہے، گڈی سائڈ تے کر، رکول رومال مصلی مفرد جڑی شے وے اونوں سڑک دے اوتے سٹ کے تے اللہ اکبر اے مسجدن مسجد بنا دیتی و طہورن، تے پھر انج نہیں ایک طاہر ہوندا ہے تے ایک طہور ہوندا ہے۔ طہورن دا مطلب اے وے اللہ نے ساری زمین نو پاک بنا دیتا ہے، یعنی کہ آپ بھی پاک ہے تے اگوں اگر بندہ جنبی حالت دے اندر ہے یا بندہ بے وضو ہے تے پانی کوئی نہیں لبدا پیا، دوویں ہاتھ زمین دے اوتے مار کے تے تیمم کر لوے، اللہ پاک کر دے گا۔ اے کمال کنے کمال ہو گئے؟ ہاں تین کنے ہو گئے؟ تین۔ ایک جوامع الکلم، نصرت بالرعب، تے تیسرے نمبر دے ہوتے جعلت الی الارض مسجدا و طہورا۔ اللہ کریم نے اگے چوتھے نمبر دے ہوتے اللہ دے پاک پیغمبر نے فرمایا چوتھا انعام اللہ نے میرے ہوتے یہ کیتا ہے کہ پہلیاں قوماں جڑیاں نبیاں دے نال جا کے جہاد کردیاں سان تے مشرک نکل جاندے ہوندے سان تے او جڑا مال غنیمت ہوندا سی او مال غنیمت تے حرام ہوندا سی اونوں کٹھا کر کے تے اگ لا دتی جاندی سی۔ اللہ دے خیر صلا، لیکن اے ساڈے پیغمبر نے فرمایا اے اللہ نے مینوں کمال عطا کیتا ہے کہ میرے جنگ جو مجاہد میدان دے اندر جا کے جہاد کرن تے فتح نال اللہ ہم کنار کر دے وے، پیچھے جڑا سادو سامان بچدا ہے او مال غنیمت ہے تے اللہ کریم نے مال غنیمت امت محمد رسول اللہ دے حلال کر دیتا ہے۔ اے چوتھا کمال اللہ دے پاک پیغمبر دا تے پنجواں کمال اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا پہلے کسے نبی نو ہی عطا نہیں کیتا اللہ نے خاص مینوں عطا کیتا ہے۔ پنجواں کمال اے وے ارسلت الی الناس کافہ، اللہ کریم نے ساری کائنات وال مینوں نبی بنا کے بھیجیا ہے، مینوں رسول بنا کے بھیجیا ہے۔ پہلا رسول آندے رہے اپنیاں قوماں وال آندے رہے اپنیاں قبیلہ وال آندے رہے اپنیاں علاقے وال آندے رہے، لیکن جڑے ویلے نمبر محمد رسول اللہ دا آیا ہے اللہ کریم نے فرمایا ارسلت الی الناس، اللہ نے ساری کائنات واسطے نبی بنا کے بھیج دیتا ہے۔ تائیں تے اللہ دا قرآن بھی آندا ہے یا ایھا النبی انی رسول اللہ الیکم جمیعا۔ کنیاں چیزاں ہو گئیاں؟ 5 ہو گئیاں تے 6ویں نمبر دے اوتے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اے تے رسول مینوں سارے واسطے بنایا ہے تے ختم بہ النبیون، اللہ نے میرے اوتے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، نبوت دا دروازہ بند کر دیتا ہے۔ ختم بہ النبیون، اے 7-6 کمال اللہ دے پاک پیغمبر دے اجدے نے جڑے اللہ کریم نے اپنے پیغمبر نو عطا کیتے جڑے پہلا کسے نو بھی عطا نہیں کیتے۔ پہلا کمال توجہ ٹائم پورا ہو گیا توجہ کریا جے، پہلا کام جڑا اللہ دے پاک پیغمبر نو پہلا جڑا کمال ہے جوامع الکلم، یعنی کہ کلمے دے اندر جامعیت عطا فرمائی ہے۔ دوسرے نمبر تے نصرت بالرعب، دشمن
دشمن تے کافر دے اوتے اللہ دے پاک پیغمبر دا قدرتی طور دے اوتے اللہ نے روب بنا دیتا ہے۔ تیسرے نمبر دے اوتے اللہ دے پاک پیغمبر دے واسطے تے امت محمد الرسول اللہ واسطے ساری کائنات نو مسجد بنا دیتا ہے تے پاک بنا دیتا ہے۔ چوتھے نمبر دے اوتے انہاں دے واسطے مال غنیمت نو حلال کر دیتا ہے۔ پنجویں نمبر دے اوتے اللہ کریم نے ساری کائنات واسطے امام الانبیاء نو رسول بنا دیتا ہے۔ رسول بنان تو بعد چھویں نمبر دے اوتے نبوت تے رسالت دا دروازہ بند کر دیتا ہے۔ تا اللہ دا قرآن ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اے او کمال نے اللہ دے پاک پیغمبر دے جڑے پہلے نبیاں نو نہیں ملے، خاص اللہ نے محمد الرسول اللہ نو کمال عطا کیتے۔